پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ اج پوری دنیا میں جبری گمشدگیاں دے متاثرین دا عالمی دن منایا جا رہا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ تعینات بھارتی افواج کشمیریوں کو مسلسل گمشدگیاں دا نشانہ بنا رہی ہے۔ بھارت جبری گمشدگیاں کو کشمیری عوام دی تحریک آزادی کو دبانے دے واسطے ایک حربے دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ بھارت جبری گمشدگیاں کو کشمیری عوام کو تحریک آزادی تھی دور اور دہشت زدہ کرنے دے واسطے حکمت عملی دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ بھارت سن مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 33 سالاں دے دوران 8000 تے زیادہ کشمیریوں کو لاپتہ کیتا ہے، جن وچ زیادہ تعداد نوجواناں دی ہے۔ خیال کیتا جاندا ہے کہ جبری گمشدگیاں دا نشانہ بننے والاں دی تشدد کیتی گئیاں لاشاں مقبوضہ جموں کشمیر وچ ہزاراں بے نام قبراں وچ دفن کیتیاں جا چکیاں ہیں۔ جبری گمشدگیاں دے متاثرین دے لواحقین مقبوضہ جموں کشمیر وچ اپنے پیاریاں دا پتہ کرانے دے واسطے بھرپور کوشش کر رہے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں لاپتہ ہونے والے اپنے بچوں کو تلاش کرنے دی آرزو وچ کئی کشمیری والدین اس دنیا تھی بھی رخصت ہو چکے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ بڑے پیمانے دے اتے غیر یقینی صورتحال اور خوفزدہ کرنے دے واسطے کشمیریوں کو جبری گمشدگیاں دا نشانہ بنایا جاندا ہے، جد کہ جبری گمشدگیاں دے ظالمانہ عمل دی وجہ تے مقبوضہ جموں کشمیر وچ جگہ جگہ نیم بیوہ اور نیم یتیمہ دی بڑی تعداد موجود ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ جبری گمشدگیاں بھارتی فوجیاں دی طرف تے انسانی حقوق دی سخت خلاف ورزیاں دا واضح ثبوت ہے۔ حراستی گمشدگیاں بھارت کی نام نہاد سب سے بڑی جمہوریت تے اتے ایک بدنما داغ ہے، جس کو کسی بھی صورت وچ دھویا نہیں جا سکتا۔ مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہاتھوں قتل، جبری گمشدگیاں اور دوئے بربریت والے کام ہر دن دا وتیرہ بن گیا ہے۔ عالمی برادری کو مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دی حراست وچ لاپتہ ہونے والیاں دے بارے وچ پتہ لانے دے واسطے اپنا کردار ادا کرنا ہو سی، اور اس وچ ملوث بھارتی فوجیاں دے خلاف جنگی ٹریبونل وچ کارروائی شروع کی جانی چاہیے تاکہ انصاف کے تقاضے پورے ہو سکن۔